أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي کنتم توعدون کالے رنگ تے حبش دے رہن والا کالے رنگ تے حبش دے رہن والا کیتا پیار بلال نے دل لا کے کلمہ چھڑ دے بلال نو کین کافر پتھر مار دے تلیاں وچ کل لا کے میں کلمہ نہیں چھڑنا بلال کیا تسی ویکھ لو اپنا ٹل لا کے رب نے بلال دا رنگ ونڈ چھڑیا ہر ہور دے مکھڑے تے تل لا کے حضرات ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی اللہ واسطے ہے جو کل کائنات دا بادشاہ بیٹیاں دین والا بیٹے دین والا عزت دین والا ذلت دین والا نفع نقصان دا مالک بلکہ ہر کام کرن والا اللہ اور کلہ درود و سلام آقا دو جہاں احمد مجتبہ والی بطہا بدر الدجا شمس الضحا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم حضرات آج دے اس عظیم و شان خطبہ جمعہ دے اندر نبی مکرم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے ایک غلام دا تذکرہ کرنا چاہنا ایک کون ہے جنہوں دنیا حضرت بلال کہیں دیئے رضی اللہ تعالی عنہ حضرت بلال کون نے نبی پاک دے وزیر خزانہ بھی نے اور نبی پاک دے مؤذن بھی نے حضرت بلال رضی اللہ تعالی عنہ حضرات کون بلال اسلام دے شروع اندر کلمہ پڑھن والا حضرت بلال نے اسلام دے شروع اندر جنہ لوگاں تے ظلم ہویا انہاں دے اندروں ایک بلال ہے حضرت بلال بن ربا انہاں دے ابو دا نام ہے انہاں دی کنیت عبد الکریم ہے اور باپ دادا جتنی نسل آ رہی ہے بتان دی پجاری بھی ہے اور حضرت بلال جتنی نسل چل دی آ رہی ہے غلامہ دی ہے پردادا غلام دادا غلام باپ غلام اگو حضرت بلال امیہ مشرک ایدے غلام نے ایدیاں بکریاں چراندے نے اور ابتدا دے اندر جنہ لوگاں نے کلمہ پڑھیا انہاں دی اندروں مردان دی اندروں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ انہاں نے کلمہ پڑھیا عورتاں دے اندروں سب تو پہلا اما جی ختیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا نے کلمہ پڑھیا بچیاں دے اندروں حضرت علی المرتضی رضی اللہ تعالی انہوں نے کلمہ پڑھیا
اور آزاد کردہ غلاماں دے اندروں حضرت زید بن حارثہ نے کلمہ پڑھیا اور غلاماں دے وچوں حضرت بلال رضی اللہ تعالی عنہ نے کلمہ پڑھیا اور بلال 6 یا 7ویں مسلمان سن. اجے ابتدائے اسلام حضرات شروع دے اندر جنہ لوگاں تے ظلم ہویا بہت زیادہ جدی انتہا کوئی نہیں. شروع دے اندر او کون سن؟ پہلے نمبر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم تے ظلم ہویا. دوسرے نمبر تے حضرت ابو بکر صدیق تے ظلم ہویا. تیسرے نمبر تے حضرت عمار بن یاسر تے ظلم ہویا. چوتھے نمبر تے حضرت عمار بن یاسر دی اماں جی سمیہ انہاں دے 2 ٹکڑے کر دیتے گئے. انہاں دیاں دوویں لتاں بن کے اٹھنیاں دے نال شرمگاہ درمیان دے اندر تلواراں ماریاں گئیاں. حضرت عمار بن یاسر دی والدہ دے 2 ٹکڑے اماں جی سمیہ دے کیتے گئے. 5ویں نمبر تے حضرت بلال رضی اللہ تعالی عنہ نو بڑی بے دردی نال انہاں نے ماریا مکے دیاں گلیاں. او لوگو حضرت بلال تے ظلم ہویا اور انہاں تو بعد حضرت سہیب رومی انہاں تے ظلم ہویا اور حضرت مقدار بن اسود جنہاں نو شروع اسلام اندر اسلام دی خاطر بلدیاں کولیاں تے لٹایا گیا. جنہاں تے ظلم ہویا رسیاں پا کے انہاں گلیاں دی اندر کسیٹیا گیا. جرم اے وے کہ اللہ دی توحید دا اعلان کر دینے. آؤ لوگو میں پاک پیغمبر دے باغ دے اندروں پھلاں دا تذکرہ کرنا چاہنا. انہاں پھلاں دے اندروں ایک پھل جنوں دنیا حضرت بلال کہیں دیئے رضی اللہ تعالی عنہ. ایک کون بلال ہے؟ توجہ کرنا ذرا. میں دعا کرنا اللہ میں جو کچھ بیان کرا اللہ میرے سمیت سانو ساریاں نو او دیتے عمل کرم دی توفیق عطا فرمائے. توجہ کرنا اللہ دا قرآن سننا ذرا دل لگا کے. عزیزان مل آمریا مسلمان ویرا رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر دے سینے تے اللہ نے قرآن نازل فرمایا. قرآن دیاں بولیاں فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التی کنتم توعدون. او مسلمانوں فرمایا بے شک جنہاں نے کہہ دیتا فرمایا کالو کہہ دیتا کالو ربنا اللہ پھر او دیتے ثابت قدم رہنے. او مسلمانوں او پھر کسے دنیا والے آندیا اے چودریاں دے ڈر تو اللہ دی توحید دا اعلان کرنا نہیں روکے. فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ. فرمایا جنہاں نے کہہ دیتا رب ساڈا اللہ ہے او دیتے ثابت قدم رہنے. فرمایا تتنزل علیہم الملائکہ آسمانہ تو ملائکہ اللہ دے نوری فرشتے انہاں دی مدد واسطے اوندے نے. او مسلمانوں آج دے خطبہ جمعہ دی اندر میں آمینہ عبداللال دا ایک جانی سارے میرے پیغمبر دا غلام ہے. او
और जिदे नाल मेरे आका नू प्यार ते जेड़ा मेरे मुस्तफा दे नाल प्यार करदा है और जिन्हों दुनिया मेरे पैगंबर दा मुअज्जन कहंदी है और लोगों मेरे आका दी इन्नी मुहब्बत है अज तेरे यारा अंदर फर्क कहंदा है आ मेरा यार बैंक च लगा है एदी इज्जत हो रहा है यार कोठियां ते कारां दा मालिक है एदा रुतबा हो रहा लेकिन मेरे पाक पैगंबर दा एक गुलाम अबू बकर जिन्नी शान जिन्नी कदर मेरे आका दे दिल दे अंदर अबू बकर दिए ओनी बिलाल दिए जिन्ना प्यार आमीना दिलाल अबू बकर नाल कर देने ओना ही बिलाल नाल कर देने ए नहीं कि अज जिवें पीर ने कहंदे ने जेड़ा मारा है और जेड़ा रंग दा काला ते कमजोर है इनू पिछा बुर रख दिओ ओनू अपने नजदीक नहीं बिठांदा लेकिन बिलाल नाल मुहब्बत वेखो ना इंज मेरे आका बैठे होंदे जिथे आमीना दा लाल उथे अबू बकर बैठे ने जिथे आमीना दे लाल बैठे ने उथे हजरत उमर बैठे ने और जिथे आमीना दे लाल बैठे ने उथे हजरत उमर बैठे ने और जिथे आमीना दे लाल बैठे ने उथे मेरे पाक पैगंबर दा अली बैठा वे और जिथे आमीना दे लाल बैठे ने इंज कखां दियां सफा ने ते मेरे पाक पैगंबर बैठे ने जिथे आमीना दे लाल बैठे ने उथे नबी दा अबू हुरैरा बैठा है और जिथे आमीना दे लाल बैठे ने उथे मेरे पाक पैगंबर दे तलहा ते जुबैर बैठे ने जिथे आमीना दा लाल बैठा है उथे मेरे नबी दा बिलाल बैठा है मेरे पाक पैगंबर कोल कोई फर्क नहीं मेरे आका दा गुलाम है आ मेरे आवीरा मेरे पाक पैगंबर ते नाल मेरे नबी दा यारे गार और जिन्हों दुनिया सिद्दीक कहंदी है ओ मुसलमानों इंज गारे हिरा दे अंदर मेरे आका इबादत करदे ने उधरों काफरां ने परेशान कीता वे ते एक गारे हिरा है मेरे कमली वाले नबी इबादत कर रहे ने ते मेरे आका नू प्यास लगदी है गारे हिरा दे ऊपर पहाड़ी ते उमैया दा गुलाम मेरे पाक पैगंबर दा बिलाल बांगा इंज उमैया दियां बकरियां चरा रहा वे ते मेरे आका नू प्यास लगी है मेरे आका फरमांदे ने अबू बकर जा जा के उस बकरियां वाले चरवाहे नू कहना पीन वास्ते दुध दे दे बकरियां दा चोक हजरत अबू बकर चले जाते ने ते जाके हजरत बिलाल नू कहने ने अजे बिलाल ने कलमा नहीं पढ़िया ओ मुसलमानों उमैया दा गुलाम बिलाल हजरत अबू बकर आए ने आखिया गल सुन ओए बकरियां चरान वाले ओए तेरा नाम की है आखिया मेरा नाम बिलाल बिन रिबा है मेरे अबू दा नाम रिबा है फरमाया मेरा सोना नबी है ते मेरे आका नू प्यास लगी है ए बकरियां दा दुध ते चो के देना ते हजरत बिलाल कहंदे ने आंदे ने बकरियां दुध देंदियां कोई नहीं ए जड़ियां बकरियां दुध देंदियां ने मेरा मालिक उमैया ओ बकरियां घर ओदे कोल ने आ ते बकरियां जिन्नियां मैं चरान वास्ते आया वां ए दुध नहीं देंदियां ओ मुसलमानों आंदा कई सालां तो दुध नहीं देंदियां ओ तुहाडियां नजरां ते पैंदियां होणगियां इन्हां दे हवाने सुक गए ने नाल लग गए ने ओ मुसलमानों हजरत अबू बकर आए ने गारे हिरा दे अंदर आखिया सोनिया बकरियां दुध नहीं देंदियां ओ मुसलमानों मेरे आका ने अबू बकर नू लिया ते नाल आंदे ने आ अबू बकर चलिए ना हजरत अबू बकर आए ने इंज गारे हिरा दे ऊपर पहाड़ी ते इंज बिलाल दियां नजरां पईयां ने मेरे पाक पैगंबर दे चेहरे ते ओए केड़ा चेहरा जिदे बारे मालिक कायनात ने कुरान फरमाया फरमाया वज़ुहा
واللیل اذا سجا میرے آویرا وضحا دے انج چہرے تے نظراں پیاں نے تے بلال ویندا ہی رہ گیا ہے اور میں تے کہنا بلال کہندا ہوے گا میری آنکھ نے اج تک ایڈے سونے چہرے والا ویکھیا ویکھیا کوئی نہیں چہرے والا نہیں ویکھیا او مسلمانوں انج بلال تک دائی رہ جاندا ہے اور بن دیکھے فیدا ہے ہر کوئی دیدار کا عالم کیا ہوگا او مسلمانوں انج بلال دیاں نظراں پیاں نے انج ویندا رہ جاندا ہے آقا فرماندے نے اوے بکریاں والیا میں تے دودھ دی وجہ تو اپنے یار ابو بکر نو بھیجے آئے حضرت بلال کہندے نے سونےو بکریاں دودھ نہیں دیندیاں میرے پاک پیغمبر کہندے نے اے گل سن تیرا نام کی ہے کہندا میرا نام بلال آکھیا بلال سونیا انج کر مینوں اجازتاں دے نالے او بکری لے کے آنا جنہیں کئی سالاں تو دودھ نہیں دیتا حضرت بلال حیران ہو جاندے نے آندے نے میں اے کہہ رہا بکریاں دودھ نہیں دیندیاں لیکن بلال نو کی پتا وے آج جڑا میرے سامنے کھڑا ہے اے نبیاں دا امام ہے آج جڑا میرے سامنے کھڑا ہے اے پوری کائنات دا سردار ہے او مسلمانوں بلال کہندا آندا سونےو اے بکریاں دودھ نہیں دیندیاں فرمایا بلال اجازتاں دے او بکری لے کے آنا جنہیں کئی سالاں تو دودھ نہیں دیتا انج بلال ایک سکی دی بکری ہے کمزور دی بکری ہے تے لے کے مصطفیٰ کو لایا وے تے میرے پاک پیغمبر نے ویکھیا بکری وال تے میرے آقا نے بکری دی کانڈ تے انج ہاتھ پھیرے آپ تے پڑھیا بسم اللہ الرحمن الرحیم جدوں بکری دی کانڈ تے ہاتھ پھیریا تے نال میرے آقا نے انج بکری دے تھنا تے ہاتھ پھیریا حوانے تے اللہ دی قسم بکری دے تھن اللہ نے دودھ نال بھر دیتے نے بکری دے تھن دو جاندے نے حضرت بلال میرے آقا فرماندے نے بلال کوئی برتن دینا انج بلال ایک برتن لے کے آیا وے ایتھے میں ایک گل کرنی جے ایمان تاد آیا سبحان اللہ آکھیا جے ایک میں جملہ دینا چاہنا وا انج بلال نے آکھیا سونیا برتن للونا تے میرے آقا نے برتن رکھیا تے بسم اللہ پڑھ کے دودھ چون لگ پیندے نے ادھروں دودھ برتن اندر جا رہے آوے تے ادھروں بلال دے سینے اندر ایمان جا رہے آئے برتن اندر دودھ جا رہے آوے ادھر بلال دے سینے اندر ایمان جا رہے آئے او مسلمانوں جدوں دودھ چویا تے میرے آقا فرماندے نے لے بلال دودھ پی کی آکھیا تو ہی پیوے جے آج بولو کی آکھیا لے بلال دودھ پی حضرت بلال حیران ہو گئے آندے نے ایڈا سونا نبی تے منو آکھیا دودھ اندر نہیں کی گل میں نہ مزاح کر فرمایا نہیں اے او پیر جڑا پہلا غلاماں نو دیندا پھر آپ پیندا ہے اے نہیں کہ پیر پہلا آپ کھاوے تے غلاماں نو ہڈیاں فرمایا بلال دودھ پی بلال دیاں اکھاں ڈولیاں انہیں کیا کڈا سونا اے کون ہے اتنے سونے چہرے والا حضرت ابو بکر کہندے نے بلال اے اوے جدے سینے تے اللہ نے قرآن دے 30 بارے نازل کر دیتے نے اے میرے پاک پیغمبر نے آکھیا اے او آخری نبی ہے بلال دیاں اکھاں ڈلیاں آکھیا سونیا امیہ دا میں غلاما آج تک جو اس برتنہ دے اندر میں کھانا کھانا او برتن میرے انہیں علیحدہ کر دیتے نے او تے منو اپنے برتنہ نو ہاتھ نہیں لام دیندہ اوے کٹا سونا پیرے جڑا کہندہ بلال پہلا دودھ تو پی حضرت بلال نے انج دودھ پیتا پھر آکھیا ابو بکر دودھ تو پی حضرت ابو بکر نے
پیتا جتھوں ہونٹ لا کے بلال نے دودھ پیتا اوتھے ہی ہونٹ لا کے آمینہ دے لال نے دودھ پیتا کہو سبحان اللہ حضرت بلال نے جتھوں دودھ پیتا توجہ کرنا عزیزان من میرے مسلمان ویرا حضرت بلال نے جتھوں ہونٹ لا کے دودھ پیتا اتھوں ہی آمینہ دے لال نے دودھ پیتا ہے اور مسلمانوں دل لگا کے سنے آپ جے توڑا ایمان تازہ کر دیا ایک دن لنگے آپ دوسرا دن پھر میرے آقا بلال نو اپنی مجلس اندر بٹھا لیں دے تے اگلے دن پھر دودھ پلایا جدوں تیسرا دن آیا وے تے میرے پاک پیغمبر جو بکریاں دا دودھ چورے نے ادھروں بلال دیاں نظرہ پہیاں نے میرے آقا دے چہرے وال تیسرا دن تے بلال میرے آقا دا چہرہ ویندائے نالے پڑھ دے لا الہ الا اللہ بلال کلمہ پڑھ لیا وے او مسلمانوں آج بلال نے اسلام قبول کر لیا ہے ایک غلام امیہ دا ان بلال پہاڑی تے چڑھ کے اللہ احد دیاں آوازاں لا رہا وے اوے بلال اللہ دی توحید دا اعلان کر رہا ہے اللہ احد قل هو اللہ احد اللہ احد کر رہا ہے او مسلمانوں امیہ تے ابو جال انہاں دے بت نے 360 بت نے روزانہ ایک بت دی عبادت کر کے انہوں سٹھ دیں دے او مسلمانوں حضرت بلال انہاں دے بت خانے اندر گئے نے تے جیڑا وڈا انہاں دا سردار او دے تے تھکا سٹن لگ پہندے نے بلال تے نالے کہنے نے اے میں غفلت دی زندگی گزار رہا سا او مسلمانوں حضرت بلال نے ایک کام جدوں کیتا تے کسے کہن والے نے آکھیا ابو جال نو ابو جال دا کوئی بندہ او دیاں نظراں پئیاں نے آکھیا بلال ساڈے رباں دی توہین کر رہا وے تے ابو جال نے امیہ نو بلایا آکھیا امیہ اے تیرا غلام بلال ساڈے بتاں دی ساڈے رباں دی توہین کردا اے اینوں تو سمجھانا یا میں سمجھاواں حضرت بلال بتاں دی توہین کیتی ہے تے ابو جال نے امیہ نو آکھیا انہوں سمجھانا امیہ کہندا میں سمجھانا وا جب بلال نو بلایا ہے آکھیا مینوں پتہ لگیا وے راتاں نو اٹھ کے اس اللہ دی توحید دا اعلان کرنا وے حضرت بلال کہندے نے ہاں میں آمینہ دے لال دا کلمہ پڑھ لیا وے انہیں پیار نال سمجھایا آکھیا بلال تیرا سارا خاندان تیری جد پیچھوں تیرا دادا پردادا اینا بتانو منن والا ہے انہا کلمہ پڑھیا کوئی نہیں انہا نے اسلام قبول نہیں کیتا بلال کلمہ چھڑ دے تے بلال کہیں داوے گا اور جنہ مرضیہ ظلم کمال ہے تو پاویں بلدی آگ تے لٹا لے تو میں کلمہ نہیں چھڑنا اور مسلمان انہیں پیار نہ سمجھایا لیکن بلال کہنے نے نا ہن میں کلمہ نہیں چھڑنا اے جے او ایت ان اللذین قالو ربنا اللہ اور جنہاں نے کہہ دیتا رب ساڈا اللہ ہے ثم استقامو پھر استقامت اختیار کر لئیے اور جنہاں نے کہہ دیتا رب ساڈا اللہ ہے انہاں تے کھنجرام دے وار ہوئے نے انہاں نے اللہ دی توحید دا اعلان نہیں چھڑیا اور جنہاں نے رب نو منیا اور گولیاں برداشت کر لیاں نے لیکن آکھیا ثم استقامو اور جنہاں نے آکھیا ثم استقامو ہاتھ کڑیاں لوا لیاں نے لیکن اے نعرہ نہیں چھڑیا اور ثم استقامو اپنے بچے یتیم کروا لینے لیکن اے نعرہ نہیں چھڑیا
اور ثم استقاموا انہاں نے بیویاں بیوہ کروا لیاں نے لیکن اے نعرہ نہیں چھڑیا اور ثم استقاموا اپنے جسم تے کھنجرام دیوار برداشت کر لینے اور میرا یزدانی شہید تائیں آکھے آئے اور آسمان تو ڈگ کے نہیں مردا اور بوٹا جس دے دی سکدا ہریا ہووے اور دریا بھی اسنو ڈوب دے نہیں اور ہاتھ جس دا خدا نے پھڑیا ہووے اور کھنجر 10 وجن پاوے لاکھ وجن اور نہیں مردا جے رب والو نہ مریا ہووے اور مسلمانوں ثم استقاموا اے دی خاطر اپنے جسم تے کھنجرام دیوار کروا لینے اور ثم استقاموا دی خاطر جسم چھنی کروا لے آئے اور ثم استقاموا دی خاطر بلال تپ دیاں ریتاں تے لیٹ گیا آئے اور سانو تے اسلام ایویں مل گیا آئے اور تائیں تے اسلام دی قدر کوئی نہیں آزادی بڑی وڈی نعمت ہے اور مسلمانوں آزاد ملک اور اسلام ملے آئے ازانہ ہومم تے پرواہ کوئی نہیں اور میرے بلال نو پوچھنا اور ایک اللہ آہد دی خاطر جو بلدیاں کولیاں تے بلال نو لٹایا گیا ہے رات میں پڑھے آسا جو بلال نو جو گل دی اندر رسیاں پا کے اور لوگوں او کافر جوان بلال نو گلیاں چ کشیٹ دینے اور جرم ایوے کہ اللہ دی توحید دا اعلان کر دینے اور مسلمانوں اتھوں باہر نکلیے نا 470 نہر تے جائیے نا تے لوگ جماونا تے ایک بندے نو مار دینے جے پوچھئے نا انہوں کیوں مار دے ہو کہندہ انہیں چوری کی دیئے انہوں کیوں مار دے ہو انہیں ڈکیٹی کی دیئے اے دیتے ظلم کیوں کر دے ہو انہیں کسے لڑکی نو چھیڑے آئے اے دیتے ظلم کیوں کر دے ہو اے جھوٹ بڑے بول دائے اے دیتے ظلم کیوں کر دے ہو انہیں گالاں بڑیاں کڑیاں نے اے میرے باپ نو گالاں کر دائے اور میرے بلال دا کوئی باپ دا اختلاف کوئی نہیں اور میرے باپ دا اور میرے بلال دا اپنی ذات دا اختلاف کوئی نہیں کسے نو مارا پیمن چوری دی وجہ تو اور کسے نو چوری تے ڈکیٹیاں دی وجہ تو واہ بلال میں تیری عظمت تو صدقے جاواں آج بداراں دی اندر بلال نو کسیٹی اب جا رہے آئے اور الزام چوری دا کوئی نہیں الزام اللہ دی توحید آئے اور مسلمانوں اللہ دی توحید آئے نا بلال نو مارا پیندیاں نے اللہ آہب دی خاطر مارا پیریاں نے میرے اویرہ جدوں بلال نو جو بالدیاں کھولیاں تے لٹایا گیا ہے پاری پتھر بھی رکھے نے دے امیہ کہندہ بلال چھڑ دے کلمہ چھڑ دینا اور مسلمانوں بلال کہندہ امیہ اور جننے مرضی ظلم کر لیا میں کلمہ نہیں چھڑنا ان دی وجہ ایوے اور ساری زندگی میری بتام نو پوچھ کے گزر گئی ہے تے بابا جی سمسام رحمت اللہ علیہ نے ترجمہ کیتا تے بلال پتا کی آندہ اور پوچھ پوچھ بت ساری عمر لنگا لئی بلال امیہ نو کہندہ پوچھ پوچھ بت ساری عمر لنگا لئی رب تو پہ گانے ہو کے عمر گوا لئی شکر خدا دا میں دولت وحدت دی پا لئی پڑھ لیا کلمہ دلوں احمد سردار دا نام محمد والا سینے نو ٹھار دا تے امیہ بلال نو کہندہ آندہ اوے کہندہ امیہ تینو مل لے آیا میں
ویلے نکمے تائیں اناج کھوایا میں پڑھ لیا کلمہ تو پتہ اے پایا میں حضرت بلال اگوں آہو پکار دا حضرت بلال کہنے نے تو صحیح سنے آئے میں کلمہ پڑھ لے آوے میں آمین دلال دا کلمہ پڑھے آوے ان زندگی دی اندر پتھر مارے تے کلمہ نہیں چھڑنا مسلمانوں بلال کہندہ بلدیاں کولیاں تے لٹاویں میں کلمہ نہیں چھڑنا گلیاں دی اندر کسیٹے تے جو مرضی کریں انہیں کلمہ نہیں چھڑنا مسلمانوں ایک دن حضرت بلال ظلم ہو رہے تے ابو بکر دیاں نظرہ پیانے حضرت ابو بکر نبی پاک کو لائے نے آکھیا سونیاں ادھر بلال نو بلدیاں کولیاں تے لٹایا جا رہے آئے حضرت ابو بکر نے اینی گل کی تھی تے میرے آقا فرماندے نے ابو بکر جا جا کے بلال نو کہنا بلال کلمہ ہولی پڑھ لیا کر ابو بکر آئے نے آکھیا بلال کلمہ ہولی پڑھ لیا کر تے میرے بلال دیاں چیخاں نکلی آنے آکھیا سونے نبی نو کہہ دیں کہ اچھی پڑھن دیاں عادتاں نہیں سی پانیاں ان بلال دی جان جا سک دیئے لیکن بلند آواز نال کلمہ پڑھے گا قل هو اللہ احد بلال مارا کھا سکتا ہے اور مسلمانوں انہوں کہیں دینے کی کہیں دینے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ ایمان انجدہ لے آنا میں اور جویں نبی دیارہ نے ایمان لے آندہ ہے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ ایمان انجدہ بناؤنا اور جویں میرے نبی دے ابو بکر دا ایمان ایمان انجدہ بناؤنا جویں میرے نبی دے بلال دا ایمان اور مسلمانوں اسلام تے سانو سوکھا مل گیا ہے آج جدا دل کر دائے بدعات پھیلان دائے سیال کوڑ دا ایک خسرا عثمان جیڑا کہیں دائے اور جیڑا کہیں دائے تسی تو انو کوئی پوچھے نبی دے ملال دی نبی دے ملاد دی جڑی ہے دلیل ثابت کروانا او دے منہ تے چپیڑ ماری او بندہ کہندا جیڑا تانوں پوچھے نبی دا میلاد منانا کتھے لکھے آئے او دے منہ تے تھپڑ ماری نا اے ظالما تواڈے کول دلیل ہی کوئی نہیں تائیں انج دیاں گلاں کرنا ہے او تیرے کول دلیل ہوے تے گل کرے نا او تیرے کول حدیث ہوے تے گل کرے نا جے انہاں نبی پاک نال محبت ہے او انہاں نبی پاک پار کرنا ہے ایک دن میرے آقا نے روزہ رکھیا تے کسے پوچھن والے نے آکھیا سونے آقا روزہ رکھیا دے فرمایا اس دن میں پیدا ہویا ماں چل میں تیری گل من لینا کہ نبی پاک 12 نو پیدا ہوئے نے تے میرے آقا فرماندے نے جس دن میں پیدا ہویا اس دن میں روزہ رکھے آئے اور جس دن روزہ ہوئے اس دن عید نہیں ہوندی تے جس دن عید ہوئے اس دن روزہ نہیں ہوندا اور ایک پاسے تیانا اللہ انہوں ہدایت دے وے اور لوگوں ایمان امجدہ جنہیں میرے نبی دیاران دا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ اور مسلمانوں ایک دن میرے آقا ویکھیا میرے کملی والے دیاں نظرہ ما زاغل باساروں وما تغاب دیاں نظرہ پیانے کہ بلال تے ظلم ہو رہے آوے تے میرے آقا فرماندے نے بلال ظلم برداشت کر رہے آوے ادھر جنت تیرا انتظار کر رہی ہے ادھر جنت تیرا انتظار کر رہی ہے اور مسلمانوں انی گل میرے آقا نے کی تھی تے حضرت بلال کہنے نے سونیا کوئی گل نہیں تے میرے آقا فرماندے نے بلال اج تقوی مسجد اندر آن والے پتہ کی آمدے نے نماز پڑھیے جنت مل جاوے روزہ رکھیے جنت مل جاوے زکاة دئیے جنت مل جاوے اسی ماں باپ دی خدمت کریے جنت مل جاوے
مسجداں تاون کریے جنت مل جاوے واہ بلال اج ایتھوں دے لوگ کہندے نے اللہ ساڈے تے راضی ہو جا سانو جنت دے ان سارے سبحان اللہ کہنی ہے اج سارے کہندے نے اللہ جنت دے دے تے جنت کہندی ہے سونے اللہ مینوں بلال دے دے سونے اللہ مینو بلال دے دے اور نبی پاک نے فرمایا 3 بندے ایسے نے جنت جنہاں نو روزانہ آوازاں مار دی ہے آ بندے مینو دے دے ایک میرا بلال تے ایک حضرت علی نے ایک میرے نبی دا غلام عمار او مسلمانوں میرے آقا فرماندے نے بلال پریشان نہ ہو ایک دن حضرت ابو بکر دیاں بلال تے نظراں پیاں نے تے آ کے آندے نے سونیا ہن تے بلال دی آخیر ہو گئی ہے امیہ بڑا ظلم کر دائے حضرت بلال بڑا ظلم برداشت کر دینے ادھروں ابو بکر آئے نے امیہ ادھا جڑا مالک ہے انہوں آکھیا بلال نو آزاد کر دینا کہندہ جے چاندی ہو بلال نو آزاد کر دیما پھر ایک غلام چٹے رنگ دا سونا تے چاندی لے کے آنا نبی پاک دا غلام ابو بکر آیا سونیا امیہ آندہ ایک غلام تے سونا چاندی آؤ سونیو آج بلال نو آزاد کروائیے نا حضرت ابو بکر دا ایک غلام رنگ دا چٹائے اور مسلمانوں انہیں کلمہ نہیں پڑھیا حضرت ابو بکر دا غلام میرے آویرہ حضرت ابو بکر کہندے نے سونیا میرے کل چاندی غلام تے میرے کل سونا سونیا میرے کل سونا کوئی نہیں تے میرے آقا فرماندے نے سونا کوئی نہیں نالی اماں جی ختیجہ بیٹھیاں آکھے ابو بکر بلال دا سودا تسی کرو تسی چاندی تے غلام دے دیو سونا میں ختیجہ بلال دی خاطر دے دے مانگی جنہ سونا لگا اماں جی ختیجہ نے دیتا ادھروں حضرت ابو بکر آئے بلال آزاد کروا لیا چٹا غلام دے دیتا توجہ کرے آجے جدو چٹا غلام سونا چاندی دے دیتی نا امیہ حسن لگ پیا سونا چاندی کدی سجے کدی کھبے چٹا غلام ہسے حضرت ابو بکر نے کی گل ہے انج حضرت ابو بکر نا حضرت بلال دا بازو پھڑیا تے لے کے جا رہے نے جسم تے حضرت عمر نے ایک دن میں ویکھیا بلال مسجد نبوی اندر لیٹے ہے تے او دے زخماں دے نشان اینے سن تے ایک ایک انگل اندر ٹوٹ جاندی سی اتنے زخماں دے نشان اتنیاں مارا کھا دیاں جدوں بلال دا بازو پھڑیا نا حضرت ابو بکر نے اینج ٹور پہ چل دے نا پیچھوں امیہ حسن لگ پیا آندا ابو بکر میں تے تیرے بڑے چرچے سنے سن تو بڑا بڑا تاجر ہے آج مینوں پتہ لگیا کہ تینوں سودا کرنا آندا نہیں حضرت بلال حسن لگ پے حضرت ابو بکر بھی مسکرا پئی آندے کی آکھے امیہ آندا میں تو بڑے تیرے چرچے سنے ہن تجارت دے تو بڑا عقل مند ہے آج مینوں پتہ لگیا ابو بکر نو سودا کرنا آندا ہی نہیں ایتھے بابا ری سمسام رحمت اللہ علیہ اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتاں نازل فرمائے تے پتہ کی آندے نے ہو آزاد ٹریا بلال حبشی کہو سبحان اللہ بولیا کرو نال نال کہو سبحان اللہ جڑا ایک باری سبحان اللہ کہندا اللہ او دے نا دا جنت اندر تازیاں کھجوراں دا درخت لا دیندے نے اے ویکھو اے درخت لگ رہے نے پھر کہو سبحان اللہ ہو آزاد ٹریا بلال حبشی کار سودا امیہ غرور کیتا حضرت بلال وال اشارہ کر کے امیہ پتا کی آندہ چٹا دے چلیوں تے کالا لے چلیوں تیری عقل نہ ذرا بھی شعور کیتا اینی گال کیتی امیہ رہے حضرت ابو بکر پتا کی آندے نے او دے جڑا غلام سی نا چٹا او دے والی اشارہ کر کے آندے نے اتو چٹا او جڑا امیہ نو دیتا نا چٹے رنگ دا او اتو چٹا سی تے وچوں بولو وچوں کالا تے جڑا بلال اتو کالا تے وچوں سونا حضرت ابو بکر پتا کی آندے نے
اتو چٹا وچوں کالا اسا تک بویوں دور کیتا تے بلال وال اشارہ کر کے آمدے نے اتو کالا وچوں سونا انو کملی والے منظور کیتا بلال نو لے کے آئے تے ویکھیا بلال آیا توجہ کرنا آخری گل سنے آجے عزیزان من میرے مسلمان ویرا بلال آیا ایک دن میرے آقا فرماندے نے بلال کیڑے عمل کرنا ہے فرمایا سونے کی گل ہے فرمایا بلال کیڑے عمل کرنا ہے فرمایا سونے گل کی ہے فرمایا بلال دس تے سینا میں تے آسماناں تے گیا ہاں تے میں جنت دی سیر پیا کرنا ہاں تے چل دیاں مینوں کسے چلم دی آواز آئی ہے او مسلمانوں کون بلال ہے میرے آویرا حضرت میرے آقا فرماندے نے بلال میں جنت دی سیر پیا کرنا وا ویکھیا اگے اگے کوئی چل رہا ہے تے میرے آقا فرماندے نے جبریل کون ہے جڑا اگے اگے چلدا ہے حضرت جبریل کہندے نے سونیا اگے کوئی نہیں چلدا جدے چلن دی آواز تواڈا بانگا بلال تواڈا بلال فرمایا بلال دے آواز فرمایا ہاں سونیا بلال پتہ نہیں کیڑے عمل کردا ہے جناب دی وجہ تو زمین تے چلدا ہے آسماناں تے اللہ نے قدماں دی آواز پہنچا دیتی ہے اپنی جنت اندر میرے آقا فرماندے نے بلال کی کرنا فرمایا سونیا جدوں وضو کرنا تے 2 رکعتاں پڑھنا وا جدوں وضو کرنا ایمان ہونا چاہیے یقین ہونا چاہیے اور میں اکثر کیا کرنا بندے دا یقین ہوئے نا اللہ تے یقین رکھ کے بندہ سمندر تے پیر رکھ دے وے مینوں پیدا کرن والے اس رب دی قسم سمندر کدی بھی اس بندے نو ڈبو نہیں سکدا یقین اللہ تے بنایا کر پریشانی آوے پختہ یقین بنایا کر اللہ پریشانی او دے تے بھیج دینے جدے نال اللہ پیار کر دینے اور مسلمانوں تائیوں تے فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ اور مسلمانوں اللہ اونا نو ازمان دینے جنانال اللہ پیار کر دینے اور جناب تے اللہ راضی ہم دینے اور مسلمانوں جدوں دن چڑھ دا جڑی مصیبتیں نا پریشانی اللہ نو کہیں دیئے کدر جاواں پریشانی کہیں دیئے اللہ کہیں دینے میرے یاراں وال جا جدے نال بنو پیارے اور مسلمانوں حضرت بلال کہنے نے سونیا وضو کر کے 2 رکعتاں پڑھنا وا میرے آقا فرماتے نے بلال اللہ نو اے تیرے 2 عمل اینے پسند آئے نے تو چل دا زمین تے میں اللہ نے چلم دی آواز اپنی جنت اندر پہنچا دیتی ہے اور لوگوں اے جے میرا بلال میرے آویرا حضرت بلال کون ہے رضی اللہ تعالی عنہ انا فتحنا لکا فتحا مبینا جدو مکہ فتح ہویا وے جو بلال آئے نے تے میرے پاک پیغمبر نے آکھیا بلال بیت اللہ دی چھت تے چڑھ دا جدو بیت اللہ دی چھت تے بلال چڑھے آوے تے میرے بلال دیاں اکھاں ڈلیاں جو اکھاں ڈلیاں تے رون لگ پئینے نے میرے آقا فرماندے نے بلال بیت اللہ دی چھت تے چڑھ کے اذان دینا جو بلال بیت اللہ دی چھت تے چڑھے نے تے جدو بندہ اونچائی تی ہووے تے دور تک نظراں پیندیاں نے جو میرا بلال اٹھیا بیت اللہ دی چھت تے آیا وے تے جدو نظرہ پہیاں سامنے بازاراں دی اندر تے میرے بلال دیاں ڈیکراں نکل گئیاں دل اندر خیال آیا اے او بازار نے جنہ بازاراں دی اندر منو کسیٹیا جامدہ سی اے او جگہ جس جگہ تے منو لٹا کے کولے سٹے جامدے سن اے او جگہ جس جگہ تے منو لٹا کے میرے جسم تے پاری پتھر رکھے جامدے سن او مسلمانوں
بلال اللہ احد دا نعرہ ماریا اذان شروع کر دیتی ہے اور لوگوں میرے آقا دا مؤذن بلال جدو نبی پاک دنیا تو گئے نے حضرت بلال نے اذان کہنی چھڑ دیتی ہے اور مسلمانوں کئی عرصے تو بعد ایک دن حسن و حسین کہنے نے آدھے نے چچا بلال اذان دینا چچا بلال اذان دینا حضرت بلال دیاں اکھاں ڈلیاں آکھیا نا حسن و حسین پہلی گل ایوے تو آڈی کدی آمینہ دے لال نے نہیں سی موڑی نا حسن و حسین منو عظام دا نا کیا جدو نبی پاک زندہ سن آقا دا چہرہ ویندہ تے میں اذان پڑھ دا اج نبی پاک دا چہرہ نظر نہیں آونا تے بلال کل اذان نہیں دیتی ڈانی او مسلمانوں انہوں نے مجبور کیتا بلال نے اذان شروع کیتی ہے جدو آئے نے اشہد انہ محمد لیا نام جدو میرے آقا دا نام لے آوے تے بلال بے ہوش ہو کے زمین تے ڈگ پہنے نے نبی پاک دے جام تو بعد بلال کچھ مہینے زندہ رہا دکھی بڑھائے آج میرا بلال گماب دی زندگی گزار کے مارا کھا کے اللہ دی توحید دا اعلان کیتا اور بلال ہر جگہ تے پتہ کی کہندہ سی کہ مشکلانو ٹال دائے اللہ بادشاہ ڈگیانو سنبھال دائے اللہ بادشاہ مشکلانو ٹال دائے اللہ بادشاہ ڈگیانو سنبھال دائے اللہ بادشاہ اور بندہ نہیں جہان اتے جنہ دا کوئی بھی اومنانو بھی پال دائے اللہ بادشاہ اور نبیاں تے ولیاں دا اے ہوئی اے فیصلہ عروج تے زوال دائے اللہ بادشاہ حضرات حضرت بلال نے بڑے ظلم برداشت کیتے اپنی زندگی اندر وہ لوگوں میں دعا کرنا اللہ سانو بلال جیسا ایمان لے آمدی توفیق عطا فرمائے ایک بھائی میرے سیالکوٹ تو بھائی قاسم صاحب دعا فرماؤ کل انہاں دے بھائی نو فوت ہویا 3 سال ہو گئے نے اللہ انہاں دی بخشش فرمائے اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے اللہ انہاں دے والد محترم دی قبر نو جنت دا باغ بنائے اور بھی جتنے آئے نے جنہ دے جو دنیا تو ٹر گئے اللہ قبرانو جنت دا باغ بنائے اللہ نبی پاک دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.